کہن لگے او سالے با کی سے او کی بن گیا او تینوں مدنی پہ یاد کر دے نے حضرت سال بارد کر دے نے اے عمر میں ہن مدنی جوگا رہا نہیں او میں تے اپنی اکھ وچ خیانت کر بیٹھا وا کیڑی اکھ نال حضور دی زیارت کراں گا میں تے مدنی جوگا رہا نہیں ہائے افسوس دھاڑی ہو گئے ادھر فاروق فرماندے نے اے سالے با اساں لے کے جانا مدنی محمد المصطفى وعلى آله وأصحابه أولي الصدق والصفاء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قد جاءكم من الله نور وكتاب مبين وفي مقام آخر وما أرسلنا من رسول إلا ليطاع بإذن الله آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله جنہ دوستان ضرور شریف ہوگا ضرور پڑھو الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا أول والصلاة والسلام عليك يا آخر الصلاة والسلام عليك يا حاشر وعلى آلك وأصحابك يا سيدي يا محمد رسول الله خطیب اہل سنت مجاہد اہل سنت حضرت علامہ مولانا قبلہ محمد احمد چشتی صاحب خطیب اہل سنت مجاہد اہل سنت حضرت علامہ مولانا قبلہ قاری محمد امانت علی چشتی صاحب دیگر علماء کرام مہمانان گرامی مسجد کی انتظامیہ اور میرے نہایت واجب الاحترام مسلمان بھائی السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ حمد و ثنا درود ختم الانبیاء لہ تحیت و ثناء و بعد دعا ہے اللہ جل شانہ دی پاک اور مقدس بارگاہ دے اندر حق تعالی
حق اور سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے، ناچیز نو بیان کر کے جناب نو سماعت فرما کے سانو سب نو اس دے اوتے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ دوستان گرامی، اج دی اس روحانی وجدانی باذوق پر رونق سالانہ محفل پاک کا سلسلہ عید میلاد النبی صلی اللہ علیہ وسلم دے حوالے نال اس دا اہتمام و انصرام تمام گاؤں والیاں دی محنت اور محبت دا نتیجہ ہے، دعا ہے، صدقہ آقا نامدار صلی اللہ علیہ وسلم دی ولادت با سعادت دا سونا رب اس گاؤں دے جتنے مرحومین ہیں دنیا فانی محبوب دی آمد دا صدقہ انہاں دی قبراں نو روشن فرمائے اور تمام دوستان دی جان مال ایمان رزق حلال دے اندر دن دگنیاں رات چگنیاں ترقی عطا فرمائے، سب دوستان دی محنت نو اپنے بارگاہ وچ قبول فرمائے اور خصوصی کاوش مولانا امانت علی صاحب اللہ جل شانہ انہاں دے علم عمر دے اندر برکت عطا فرمائے۔ ناچی جناب دی بارگاہ دے اندر جس موضوع دے لب کشائی دا ارادہ رکھ کے بیٹھا ہوں اس موضوع کا نام سماعت فرماؤ، میلاد بھی منانا چاہیے اور میلاد والے کو بھی منانا چاہیے۔ صاحب دل بندے، تندرست مزاج رکھنے والے بندے، انسانیت دا شعور رکھنے والے بندے ناچیز دے موضوع دے انتخاب تو ہی لطف اندوز ہو جان گے اور انشاءاللہ ہو گئے ہوں گے کہ میلاد بھی منانا چاہیے اور میلاد والے کو بھی منانا چاہیے۔ اور دوستو تساں سیانے اللہ اے جہان میلاد مناوندا نظر آندا ہے، میلاد والے نو مناوندا نظر نہیں آندا۔ اگوں خدا بندہ یہ تیرے سادہ دل بندے کدھر جائیں کہ سلطانی بھی عیاری درویشی بھی عیاری۔ اگوں جڑے ساڈے راہ انہاں دا سارا زور اور سارے دا سارا موضوع وہ اما حلیمہ پاک دی اونٹنی نو کرو کڈنا دسنا بھی اونٹنی جدو چلی کمزور سی نہ ڈھال سی سب تو ماڑی سی پیچھے رہندی سی ڈگدی سی چہندی سی مکے پہنچی حضور صلی اللہ علیہ وسلم دی صورت دے اندر سید الانبیاء وہ بچہ مبارک لیا ہے اسی اونٹنی تے اما پاک بیٹھیاں نے تے او ہوئی جڑی ماڑی سی تے ڈگدی سی تے ٹہندی سی او سارے تو تیز ہو گئے۔ اس اونٹنی مبارک اور اونٹنی والے نو اما حلیمہ پاک دے گھر بٹھا کے مولوی صاحب تھبو کمائے جیب چ پائے عوام اپنے گھر ٹر جاندی بھی بلے بلے سواد آ گیا ہے، حضور دی شان سنی، حضور دے معجزے سنے کہ اس لاچار اور کمزور تے نڈھال اونٹنی تے جو حضور بیٹھے نے اللہ نے اندر وچ برک رفتاری دے چھڈی تے تندرستی دے چھڈی۔
اور میرے مسلمان بھائیوں، کیا یہ اونٹنی اور اونٹنی والے کدھر اور بھی تشریف لگے ہیں نہیں یا نہیں؟ سعدیہ حلیمہ پاک دے گھر مبارک چ مدنی نے جتنی دیر پرورش پائی پھر مدنی لجپال مکے تشریف لے گئے، اما ابا پاک دے گھر وچ 40 سال اپنا کردار وکھایا، اور ایڈا سونا کردار وکھایا کہ کافر بھی کہندے سن اے ابن عبداللہ تواڈے ورگا سونا ہی کوئی، تواڈے ورگا سچا ہی کوئی نہیں، تواڈے ورگا امین ہی کوئی نہیں، جس محفل وچ تساں آؤ ساڈی محفل او سجدی نہیں۔ یہ 40 سالاں دا حضور دا کردار مبارک اس ویلے جدو مدنی نے اعلان نبوت فرمایا تے آپ نے اپنی قوم، اپنے خاندان، قبیلے، برادری نو فرمایا اگر میں محمد تانوں آکھاں اس پہاڑ دے پیچھے بہت بڑا لشکر آ رہا ہے، تانوں تباہ و برباد کر دے گا، ہلاک کر دے گا، کیا میں محمد دی گل دی تصدیق تائید کر دے؟ سارے کافر، ابو جہل وچ، ابو لہب وچ، عتبہ شیبہ، سونے صدیق اکبر بھی وچ، بیک زبان ہو کے بولے، کہن لگے اے ابن عبداللہ اساں چند وچ داغ ویکھیا پر تہاڈی 40 سالہ زندگی دے اندر جھوٹ نہیں ویکھیا، جو فرما رہے جی بالکل انج حق کے اور انج ہو سکتا ہے۔ ادھر دیکھو دوست، اس اونٹنی والے محمد عربی صلی اللہ علیہ وسلم نے فرمایا پھر لا الہ الا اللہ محمد رسول اللہ، جنہوں نے پوچھتے پھر دے جی جھوٹے جے، اللہ سچا جے، میں محمد اللہ دا رسول جے، میری پیروی چاہ جائے، اتھے ہی کھلوتے ہیں حالات یہ بن گئے سجن کوئی تے دشمن، بولو تو صحیح اتھے ہی ونڈ ہو گئی اپنے جڑے سچا کہندے سن وہ کوئی جھوٹا کہن لگ پا، جڑے امین کہندے سن خائن کہن لگ پا، جڑے کہندے سن تیرے بنا محفل سجدی نہیں، وہ آندے سن تو سانو نظر آویں تے ساڈے حالات صحیح ہوندے ہی نہیں۔ اسی طرح میرے بھائی یہ اونٹنی پھر اور اونٹنی والے اپنا آبائی گھر چھڈن تے مجبور ہوئے، مکہ چھڈیا، مدنی مدینے آئے، کافراں پیچھا پھر بھی نہیں چھڈیا، اونٹنی تے اونٹنی والے بدر وچ آئے، احد وچ آئے، خندق وچ آئے، حنین وچ آئے، تبوک وچ آئے، یرموک وچ آئے، یمامہ وچ آئے، 82 جنگاں حضور صلی اللہ علیہ وسلم نو باطل دے نال لڑنیاں پیاں، مدنی نو لمحہ سکھ نہیں آیا۔ پرانیاں کتاباں میں جڑا محمد عربی لجپال دا نام مبارک سی جنگی نبی، بولو تو صحیح ہو بل تورات زبور تے انجیل شریف کے اندر حضور صلی اللہ علیہ وسلم دا نام جنگی نبی، ساری زندگی اے بھی میرے نبی دی رحمت سے اے قوم اے مخلوق جہنم نہ جائے، بولو تو صحیح، میں محمد دی غلامی وچ آئے، بدر دے قیدیاں نو مدنی بننے وہ پتھراں تے پے نے، مدنی مسکرا رہے نے، صحابہ عرض کردے نے یا رسول اللہ انہاں بنیاں قیدیاں کافراں ویکھ ویکھ کے مسکراوندے جے، آپ فرماندے نے یار میں انہاں نو بن بن کے جنت لے جانا، اے بھج بھج کے دوزخ نو جاندے نے۔ افسوس دی گل ہے جناب تے بھی اساں تے مجرم ہیں ہی ہیں کہ یار اونٹنی نو اوتھے ہی گھما پھرا کے حضور صلی اللہ علیہ وسلم دے معجزات شانہ بیان کر کے اگوں حضور دی نہ 40 سالہ زندگی، نہ 13 سالہ مدینے والی، نہ باقی مکے والی، بولو تے اپنا مکے والی، نہ باقی مدینے شریف والی، نہ حضور صلی اللہ علیہ وسلم دی جان زاریاں، نہ صحابہ دے محمد عربی دے عشق پیچھے گاٹے لونے، نہ اس امت نو دسے
کہ امتیا حضور دیاں شاناں ورال ورال، او تیری شان کی امتی جو ہے اس حضور دا جس حضور بارے سیدنا عیسیٰ علیہ السلام عرض کرتے سن یا اللہ اگر آخر و زمان نبی دی جتی مبارک دا تسمہ میں عیسیٰ نو بنن دی سعادت لب جاندی میرے واسطے بڑی گل سی۔ نبی جو آرزواں کر دے گئے کہ کاش سانو آخر و زمان نبی دا امتی بنن دی سعادت لب جاندی ساڈے واسطے بڑی ہی گل سی۔ او دوستا او جس محمد عربی دے غلام بنن نو نبی ترس دے رہے، او جے رب نے تینو سانو اے فضل فرمایا تے نبی ایڈیاں شاناں والا امتی ایڈا پست دماغ، ایڈی پست فکر رکھنے والا، ایڈی چھوٹی سوچ رکھنے والا کہ قسم خدا دی کر کے آنا ویکھنے یہ کوئی نظر آتا ہے خوشامد ملا کرنے والے نے، پیر کرنے والے نے، عوام خوشامد تے راضی آ۔ میرے سونے نبی فرمایا ہے تھوڑا ذوق بیلیو پتہ نہیں میرے تسی کی امید رکھ کے بیٹھے ہو، میرے تے پتہ نہیں جناب کی امید رکھ کے بیٹھے ہو گے، لیکن میں الحمدللہ صدقہ اپنے خواجہ محمد شفیع لاجپال دے جوڑیاں پاکاں دا اساں دوستی کرنے ہاں تے دوستی دا ہی ساڈا ذوق ہوندا ہے۔ بسم اللہ سجن سمجھے گا تے انشاءاللہ العزیز جناب نو ایس منبر شریف تو او گل سنن نو ملے گی جڑی تینوں نہ کسی سکالر تو لبے گی، نہ کسی ڈاکٹر تو لبے گی، نہ کسی پروفیسر تو لبے گی، نہ اس مولوی تو سانو نوٹ بخا ساڈا ووٹ بنے۔ انشاءاللہ العزیز انتہائی دوستی تے مبنی۔ اگر تسی آکھو کہ میں اپنے آپ کو اچھا سمجھ کے نہیں، جناب دی جتیاں میرے تو اچھیاں نے، جتیاں لگی خاک اچھی او بے نیاز جاندا ہے، سیانے آندے نے بھریا اوندا جانیے جندا توڑ چڑھے۔ اج میں داڑھی پگ رکھ کے نماز تے تقریر کر کے آکڑ جاواں، اللہ دی پناہ ہو سکدا ہے رب تیرے تے فضل فرما دے ساڈا بیڑا غرق کر دے، بولتے صحیح نہ بے نیاز اونوں ادھر دا ادھر کر دے، کوئی چیر نہیں لگدا، کوئی دیر نہیں لگدی۔ آقا نامدار فرمایا ادھر دیکھو دوستو، فرمایا جدو نظرانے رشوت بن جان نہ لیا جے، اب بولتے صحیح نہ یار، حدیث مصطفیٰ ہے میرے آقا نامدار صلی اللہ علیہ وسلم فرمایا علماء تے پیرانو او جدو نظرانے رشوت بن جان نہ لیا جے۔ کی مطلب کہ پیر بکرا اپنے لنگر چ رکھے تے آخے رب جانے تے حسین جانے تو بھول جانے تینو کسی شے دی لوڑ نہیں، عاشقیں بخشیاں جنتیاں جھنڈا تے میرا ہی ہونا ہے۔ بولو تو صحیح نہ ہن مرید تو پیسہ لے کے خدمت لے کے نظرانہ لے کے چپ کر جاوے جے سدھی گل کرنا تے اگلے سال انہیں دربار نو ٹیلاں نہیں لوانیاں، چپ کر جانا جے انہوں کو گل کرنا تے انہیں مینوں لنگر نہیں دینا۔ بولو نا ذرا دوستو، علماء پہلے تو مکنا ہے، بولو تو صحیح، مکن تو بعد اوتھے ہی وہ بیچارے نو انج سمجھلا بھی ادھی کو زپ لگ جاندی۔ دوسری او خدمتاں او تہاڈیاں 500 دیاں کاپیاں اون دے جدوں چہرے شریف تے وجدیاں نے، اوندا بھی خیر ہے مینوں کیڑی لوڑ ہے اگلے سال بھی تاریخ تے پکی کراں، کیڑی گل انہاں سدھی دسن دی لوڑ ہے، اپنا چپ کر کے ٹکر چلاؤ جتھے قوم خوش ہے۔ مریض جیڑی دوائی منگدا ہے اوہی دیو۔ بولو تے صحیح، مینوں کوئی لگے آپ تے آندا پیا بھی مینوں مہرا ہی چاہیدا ہے، بولتے صحیح نا، آ بھی شوگر والے نوں مٹھا دئیے تے مہرا ہی اون دے واسطے ہور کی، آپ تے منگتے تو بس ٹھیک ہے بھی پاسا رکھ لیا، پیسہ بھی آ رہا، عزت بھی مل رہی ہے، واہ واہ بھی ہو رہی ہے، تعداد بھی دیتی جا رہی، سانو ہن دوجا پاسا رکھن دی جڑا حضور نے رکھے ہے کہ سجن کوئی کوئی تو دشمن ہر کوئی۔ بولو تو صحیح ہو دوستا، اسی موقع اتنے سونے نبی فرمایا او میرے غلاموں جدو نظرانے رشوت بن جان نہ لیا جے۔ ایک ہے نظرانہ دین تے خدمت، ایک ہے نظرانہ بوتھا بند کرنے واسطے، بولو تو صحیح ہو بیلیو،
ایک ہے دین تے خدمت، ایک ہے پیر تے ملا دا منہ بند کرنے واسطے بھی خبردار، جی میں ہوٹلاں تو چاہ پی دی تے آکھی گا پتی روک کے تے میٹھا ٹھوک کے بولتے صحیح، اگوں تو آکھے نوکر کی تے نخرا کی، مولویا اے صاحب رکھنا ہی اج جڑا دائرہ کار اساں بنایا ادھروں باہر نہیں جانا۔ او میرے او بھائیو تسی سیانے جے، اگر اتنا ہی دین سی کہ میلاد دا مہینہ آیا تو معجزات بیان کر لو، کسی اور تہوار مبارک آیا ہے تو سونے صدیق دی شان بیان کر لو، ولیاں دا مہینہ سفر شریف دا آیا ہے تے ولیاں دی شان بیان کر لو، محرم شریف دا مہینہ آیا ہے حسن حسین دے قصیدے گا لو، کوئی اور دن آیا ہے تے اے مخصوص تہوار تے مخصوص دینی تے مذہبی دن او بھی شان والے کردار والے نہیں، بولتے صحیح نہیں تے پھر تے یار ساڈا دین مک کے ختم ہو گیا۔ حضور دا بچپنا تے حضور دی 63 سالہ زندگی کنے بیان کرنی ہے تے کنے سیرت تے صورت تے چلنا ہے، بولو تے صحیح نہ میرے بھائی۔ پھر 30 پارے قرآن دا مطلب، بخاری دا مطلب، مسلم دا مطلب، ابو داؤد دا مطلب، سننے ابی نسائی دا مطلب، اینیاں حدیثاں تے اینیاں مبارک کتاباں تے تاریخ دیاں انبار لگے پینے حکم حکام دے، وہ کادے واسطے؟ میلاد منا تے جنت جا، بولتے صحیح، حسین دے غم چترو بگا تے جنت جا، رائے وین دا چکر لا تے جنت جا، بریلویاں تے کفر دے فتوے لا تے جنت جا، ایڈی شارٹ کٹ جنت جا، تے پھر باقی بھائی قرآن نو ٹھپ کر دئیے رکھ دئیے آگے بس قرآن تیرا دا بڑا ہو گیا، بڑا پیار ہو گیا تے سانو صرف وما ارسلناک الا رحمتا للعالمین چاہیے۔ بولو تو صحیح ہو میرے بھائی۔ تیری بارگاہ اس گل نو مزید تیرے عقیدے نو ستھرا کرنے واسطے سونے اویس دی گل سنا، جیندیاں کہ بول سبحان اللہ۔ بات سمجھی کہ میں گلا میرا کونی میں تیرے ساؤنڈ پاڑ سکنا، اے سپیکر اللہ نے مینوں اتنا گلا دیتا ہے ذہن چ رکھ، میرا خطبہ ہولی پڑھنا تے آہستہ کلام کرنا، ان مطلب یہ نہ سمجھا جے میں تانوں سر نہیں سنا سکتا، گلا نہیں سنا سکتا، بہت کوئی سنا سکتا، لیکن عرض کیتی ہے کہ دوستی کرنی جیندے کہ بولو سبحان اللہ۔ ایک ہے میلاد منانا، ایک ہے میلاد والے کو منانا۔ جگ میلاد مناوندا ہے، حضور لجپال دے غلاماں نے ہمیشہ حضور نو منایا ہے، تے جدو حضور نو مناوے پہلے مدنی نو مناوے، قسم خدا دی شاہ عبد الرحیم محدث دہلوی وانگو مٹھ چنیا تے میلاد چ پڑے گا مدنی وہی قبول فرما لے۔ آپ ہر سال میلاد مناؤندے سن، ایک سال ایسا آیا کہ آپ دے گھر وچ کوئی چیز نہیں کہ آپ حضور دی بارگاہ چ ہدیہ پیش کر سکتے، اپنے برتناں وچ ویکھیا تے کجے وچ کجے چنے پئے سن، آپ نے چکے اپنی نوواں دھیاں بچے بٹھائے، حضور تے درود و سلام پڑھیا، ختم شریف پڑھیا، پڑھ کے سو گئے، رات خواب دے اندر محمد عربی پاک جگا چھڈے۔ زیارت اس حال میں چوئی کہ مدنی تشریف فرمانے تے قیمتی قسم دیا نظروں نیازاں حضور تو دور نے، وہ مٹھ چھڑیاں دی حضور تے گوڑے مبارک صلی نے آپ فرماتے نے، میرے دل چ خیال آیا کہ یا رسول اللہ ایڈیاں مہنگیاں نیازاں جناب تو دور نے، میں مسکین دے چھنے جناب دے قدمہ پٹ مبارک صلی نے تے قریب نے، راز حضور میرے دل دی جان کے فرماتے نے، عبد الرحیم میں محمد مال نہیں ویکھدا، اساں دل ویکھنے ہونے ہاں، ہائے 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 بولیو میرے بھراوا، میں مال نہیں ویندا، میں اپنے غلاماں دا دل ویکھنا۔ ساڈا باہو بولے جے تیرا ذوق ہوئے تے سنا دینا، ساڈا سخیاں دا سلطان فرماوندا ہے، دل کالے نالوں
دل کالے نالوں اے منہ کالا چنگا جے کوئی اس نو جانے یار بھی کدی سہانے اے دل یار دے او یارا پیچھے ہووے مت یار بھی کدی پچھانے کئی عالم چھوڑی مسیحا نس گئے وہ نس گئے کئی عالم چھوڑی مسیحا نس گئے او باہو لگی گئے دل ٹھکانے حق حق فرید یا فرید کلندر توجہ ہے نے مسلمانوں حضرت ویسے کرنی سرکار دی عرض کرن لگا سا اچھا ایک مزے دی گل سناواں پہلی تو یعنی اسے ضمن وچ عرض کرن لگا سیدنا ویسے کرنی عاشقاں دے سردار نے شان انہاں دی او میں تانوں ہنے سنا دینا لیکن ایک وچلا راز سمجھن والا ہے کہ جڑا ساڈا اج مزاج بنیا پیا ہے حضرت ویسے کرنی دا حلیہ تے شخصیت نو جان دے تے کہ کہندے دے سن تھوڑا جا دسو خاص نشانی جیڑی محمد عربی بیان فرمائی ہر ویلے آپ دے سر مبارک وچ کٹا ہی رہندا سی اور سنسلک شیمپو نال نہاون والے بیلیاں بولتے صحیح نظر ذوق نال پھل بیری دے داغ ون سمنے رنگ دیاں ٹاکیاں جیڑے لوکاں کپڑے سٹ دینے پان دے قابل نہیں سن رہندے سونا ویس چک کے سی کے تے تن تے سجا لیندے سن کسے پوچھے عرض کیتی حضور کو دنیا تسی دی کٹھی کرو آپ فرماندے نے او تھاڈے کول وقت تھوڑا ہے تے کام چوکھا ہے ایتھے او دنیا پیچھے رلے جن ایتھے رہنا ہے ویس نے ایتھے نہیں رہنا ویس نے رب کول رہنا ہے یعنی حضور نے جڑی شان بیان فرمائی حلیہ بیان فرمایا سچی بولو دوستو اج سیدنا ویسے کرنی ساڈے کول آ جان تے اساں اپنی مسجد دا امام نہ رکھیے جی ہم زہر بھی ہیں نا ہم تن کے عاشق ہیں ہم روشنیوں کے عاشق ہیں اساں زہر بھی ہیں ٹماٹر ورگیاں گلاں سونا لٹھے دا سوٹ بولو تو صحیح نا ہے وقت دیا خشبوں جس پیر کول آن جس مولوی کول آن
میں آنا ساڈے لاہور دے اندر اج کل نا ایک نواں ٹرینڈ چلیا کالا پیر پھڑ دے ہی نہیں بولو تے صحیح سونا ہووے بھئی یار جڑا 2 کروڑ کوٹھی تے لائی بیٹھا ہن وچ کالا پیر تے چنگا نہیں نہ لگدا بیٹھا بولو تے صحیح نا جیڑی قوم 5 لاکھ لیٹرین تے لائی بیٹھی 5 لاکھ لیٹرین تے لائی بیٹھی اس قوم تے ہن گھر وچ کالا پیر ہووے کالا مولوی انہاں دی مسجد وچ ہووے تے سواد تے نہیں نا پھر آوندا بولو تے صحیح نا اوے ہم زہر بھی ہیں میں نے پہلے بتایا اللہ فرماؤندا میں تواڈے مال نہیں میں تواڈے دل ویکھنا تواڈی شکلاں نہیں تواڈیاں برادریاں نہیں تواڈا پیسہ نہیں میں دل ویکھنا نہ مکھڑا نہ مکھڑے دا دل ویکھن مدنی ویکھن تے مومن دا ادھر ویکھو سونیا سیدنا ویسے کرنی رضی اللہ تعالی عنہ سرکار میرے حضور دا دور پایا ہے آقا نامدار صلی اللہ علیہ وسلم مدینے تشریف لے آئے سونا ویس اے یمن وچ رہندے نے توجہ دور بھی پایا وقت بھی پایا صحت بھی ہے سی جوان بھی ہے سا پھر راز کیے آقا نامدار صلی اللہ علیہ وسلم دی غلامی وچ نہیں آ سکے کی مطلب زیارت نہیں کر سکے صحابی نہیں بن سکے اتنو سانو پتہ ہی نہیں صحابی ہونا کتنی بڑی شان ہے جیڑی اویس چھڈی ہے نہیں بن سکے وقت بھی ہے سی مدنی بھی ہے سن پھر کیوں نہیں آ سکے جڑے مولوی بیان کرنے نے اکھے جی اماں پاک نے فرمایا سی اویس اگر مدنی مسجد نبوی شریف مل جان تے ملا بھی نہ ملن تے واپس آ جائیں اے چٹا جھوٹ ہے سچ سناواں ذرا جیندیاں کے بول ادھر ویکھ آقا نامدار صلی اللہ علیہ وسلم موجود دورہ حیات زہری زندگی مبارک وچ پا کے سونے ویس کیوں زیارت نہیں کر سکے تے صحابی ہونا ایڈی وڈی سیٹ ہے ایڈا وڈا مقام ہے ایڈا وڈا درجہ ہے عشرہ مبشرہ صحابہ وچوں جنہاں نو حضور نے جنت دی خوشخبری دنیا وچ دے چھڈی سی انہاں وچوں حضرت زید بن سعید یا سعید بن زید رضی اللہ تعالی عنہ فرماوندے نے صحابی ہونا ایڈی اونچی شان ہے کہ جس گھوڑے تے بیٹھ کے صحابی نے آقا نامدار صلی اللہ علیہ وسلم نال رل کے کافراں نال جہاد فرمایا سی وہ گھوڑا مٹی تے دوڑیا مٹی گھوڑے دے قدماں نال لگی او گرد او گھٹا او مٹی لکھاں غوثاں تے قطباں تو آلائے صحابی دے پیر مبارک دی نہیں او جس گھوڑے تے صحابی بیٹھے نے حضور نال رل کے کافراں نال جہاد فرمایا اس گھوڑے دی مٹی قدماں نال لگی ہوئی لکھاں غوثاں تے قطباں تو آلائی ایڈا اونچا صحابی ہے ایڈی اونچی شان نبی دے یاراں دی پر اویس نے اے مقام کیوں چھڈیا آ وچلی گل سمجھاواں ادھر ویکھیو سونیا ادھر ویکھو لجپالا جے سیدنا سلیمان فارسی فارس تو چل کے حضور دے غلام بن سکدے سی سیدنا ابو ذر غفاری غفار قبیلے دے کتوں چل کے حضور دے غلام بن سکدے سی سیدنا بلال حبشی رضی اللہ تعالی عنہ حبشے تو چل کے حضور دے غلام بن سکدے سی اویس تے کول ہی بیٹھے سی تینوں دسنا ہے ہو جانا ایک ہے میلاد منانا ایک ہے میلاد والے کو منانا ادھر میرے آقا نامدار صلی اللہ علیہ وسلم نے فرمایا فرمانے مصطفیٰ کہ جندہ بڑے پہ والدین ہوئے دونوں ہون یا ایک ہوئے
انہاں دی دیکھ بھال کرن والا پیچھے کوئی نہ ہوئے. فرمایا او پتر او دھی حج چھڑ دے جہاد چھڑ دے میں محمد دی زیارت چھڑ دے اپنے ماں باپ دی خدمت کرے. اللہ اکبر. میرے اویس نے حضور دی زیارت چھڈی حضور دے فرمان نو سینے لائے. کوئی اجدا جگ 5 لاکھ لا کے مدینے جاواں مدینے آواں پھر جاواں پھر آواں جاندا ہی جاندا رہ جاواں پر قسم خدا دی مدینے والے دی من کے اساں راضی نہیں. شریعت سے چل کے اے قوم راضی نہیں. قرآن نو کڈ کیتی بیٹھے ہیں. سونے اویس نے دسیا اساں زیارت سے چھڑ سکنے ہیں پر حضور دا حکم نہیں چھڑ سکتے. اللہ زندگیاں کرے بھائیاں. اللہ برکتاں دے تم. ادھر دیکھو میرے مسلمان بھائیو حضور دی زیارت تے صحابی ہونا ایڈی اچھی شان میں تمہیں دس گیا. وقت پاک حضور دے حکم نو سینے نہ لایا حضور دی زیارت چھڈی تے صحابی ہونا چھڈیا اگوں پھر یاراں قدر کی پائی. ہائے ہائے بول تے صحیح نہ. سونے مدنی فرمایا اے علی اے عمر کرن وچ ساڈا اویس وسدا جے. میں محمد دا سلام ہی دینا میں محمد دی چادر بھی پیش کرنی تے سونے اویس تو میں محمد دی امت دی بخشش دی دعا بھی کرانی. اور میرے بھائیا یہ ہے حضور کی غلامی کی برکتیں. ہم 5 لاکھ بازاراں تے پہ لگدے نے 50 ہزار تے لکھ دے مولوی کراچیوں پہ ہوندے نے. چکنے نات خان بولتے صحیح جیڑے تیرے کناں نو سرور تے اکھاں نو لذت دین واسطے تینوں تھبو تیرے کول کما جاندے نے. تو لانا پہ دیگاں پکانا پہ سب کچھ پہ کرنا ہے. خدا را یہ میلاد مناونا بولو تے صحیح. حضور دا حکم ہے نماز روزہ حج زکات بولو تے صحیح. تن تے حضور تے دین نو سجانا گھر وچ دین لیانا کاروبار چ دین نو مد نظر رکھنا اپنے نجی معاملات لین دین جن کو معاملات کہتے ہیں اس میں حضور کے دین کو ترجیح دینا. یہ ہے میلاد والے کو منانا. بولتے صحیح نظر ذوق. افسوس دی گل ہے او تسی تے تسی ساڈے مولویاں وچ ایویں نہیں لبدے. ساڈے پیراں وچ قسم خدا محفل تے بیٹھے ہون گے صوفی جویں ہون خضر علیہ السلام نال ملاقات کر کے آیا. بولو تے صحیح نا. محفل دے صوفی تے تنہائی دے بگیاڑ. یہ ہے علماء پیروں کا حال. بولتے صحیح ہو میرے بیلی. محفل دے صوفی تنہائی کے بگیاڑ. لیکن گل یہ سانو بھی محفل دے بزرگ چاہیے. محفل بلے بلے بھائی محفل کو پھبی مولوی آدھے نے بلے بلے کو محفل پھبی. پھبی دا معیار کی ہے کہ ہر بندہ نوٹ نشاور کر رہا سی تے ہر بندہ خوش سی تے اچھی اچھی نعرے لگ رہے سن. میں کیا کملیا ایک مولوی تیرے نزدیک محفل پھبی ایک اللہ رسول دے نزدیک محفل پھبی. کہندا او کی میں کیا جڑی اللہ رسول دی بارگاہ وچ محفل پھبدی ہے نا اینے مجمع وچوں دین حق سن کے ایک بندہ کہ بس بھئی اج تو بعد میں سود نہیں کھانا اج تو میں شراب دے نیڑے نہیں جانا اج تو بعد میں گانا نہیں سنا گا اج تو میں فلم نہیں دیکھاں گا اج تو بعد کسی نال زیادتی نہیں کراں گا ظلم نہیں کراں گا بغیرتی نہیں کراں گا زنا نہیں کراں گا. قسم خدا دی لاکھ دا مجمع ہوے ایک بندہ توبہ کر کے ٹر جاوے سمجھی اللہ دی بارگاہ وچ محفل پھب گئی.
شاہ علی فرماندے نے او میرے محمد دے غلام تیری وجہ نال ایک بندہ راہ ہدایت تے آ گیا سمجھی تیری زندگی تے آن دا مقصد ہی پورا ہو گیا لیکن وہ گل تے ہے ہی کوئی نہیں ادھر توجہ ہی کوئی نہیں میں صرف دو گلاں کر کے اجازت چاہواں گا ایک بخاری دی روایت حدیث مصطفیٰ اور ایک حضور دے غلام دی چلو ہن پہلے حضور دے غلام دی گل سنانا کیونکہ بخاری وڈی اے سونے دا فرمان اے آخر جو بیان کر کے اجازت رکھڑ کے دڑ کے نہ بولو سبحان اللہ انشاءاللہ العزیز اے دو گلاں نا تہاڈا میٹھا پورا کر دینی ہے اے نہ سمجھی کہ ہنے گل مک جائے گی آ جڑیاں پہلیاں سنیاں نا انشاءاللہ العزیز ساڈے ضمیر تے دستک ضرور دین گیاں گلاں پڑھ کے دڑ کے نہ بولو نا اج ہر بندہ کہندا یا رسول اللہ سنا ہے آپ عاشق کے گھر تشریف لاتے ہمارے گھر میں بھی ہو جائے چراغاں یا رسول اللہ یہ بینر فلیکس جگہ جگہ تے نظر آندے ہیں لیکن قسمی گل قسمیاں گل ہے دوستو اس قوم نے نہ مدنی اعلی ماحول بنایا تے نہ مدنی نال اپنا مزاج رلایا میں تین موٹی جی مثال دے دینا نواز شریف صاحب نااہل ہوئے حکومت چھن گئی عمران خان آ گیا اس نے کہا میں وزیر اعظم ہاؤس کا فرنیچر بھی اپنی مرضی کا رکھوں گا روغن بھی اپنی مرضی کا جو ساز و سامان ہے وہ میری طبیعت کے مطابق ہوگا اور انہوں نے ایسا کیا لکھاں روپیہ کی بلڈنگاں بنیاں ٹوا دے لکھاں روپیے لگے ضائع کروا دے کروڑاں دے رنگ روغن ضائع کروا دے نہیں میرے مزاج کے مطابق بولو تو صحیح ہو میری تو جب ایک دنیا دار اپنے ماحول دے مطابق کوٹھی نہ لبے گھر نہ لبے کھانا نہ لبے تے چلیا وہ پسند نہیں کرتا تے سید لبیا ہر بندہ دعوتاں دین نو تلیا تے سیدنا ابو ایوب انصاری رضی اللہ تعالی عنہ سرکار علی میزبانی نو ترسدا ہے تے گل حال اے نہ مدنی نال ماحول رلایا ہے نہ مدنی نال مزاج رلایا ہے چلیا اونا تے نگاہ رحمت محمد عربی نہیں فرماوندے او جنہاں دا مزاج بھی غیرہ نہ رلے او جنہاں دا گھراں دا ماحول بھی غیرہ نہ رلے خیر ہی اگر سونے ابو ایوب انصاری ولی اور رب برکت تے رحمت لینا چاہنے ماحول بھی مدنی والا رکھ ساڈا کلندر اقبال بولے جے تہاڈا ذوق ہوے تے سنا دینا دڑکے نہ بولو سبحان اللہ آپ فرماندے نے نہ بچا بچا کے رکھی اسے تیرا آئینہ ہے وہ آئینہ نہ بچا بچا کے رکھی اسے تیرا آئینہ ہے وہ آئینہ نہ بچا بچا کے رکھ اسے او تیرا آئینہ ہے وہ آئینہ کہ شکستہ ہو تو عزیز تر ہے نگاہ آئینہ ساز میں فرمایا جنہ دنیا میں اجاڑ کے رکھی ہو دل بھی اجاڑ کے رکھا ہوئے محمد دی نگاہ دا مرکز وہی گھر بنتا ہے بول تو صحیح نا خیر بھائی ماحول بھی رکھ مزاج بھی رکھ زندگی یورپ کی طرز پر گزارنے کے ارادے ہیں جنت مدنی سے لینے کے ارادے ہیں یہ ایسا نہیں ہوگا بولنا
تن من غیروں کے طریقے سے گزارنے پر اپنے آپ کو شرف سمجھتا ہے، تڑپتا ہے کہ کاش میں بھی عالمی برادری کے ساتھ مل جاؤں تو میرا بھی اسٹیٹس اور میرا بھی وی آئی پی لوگوں کی سب میں شامل ہو جاؤں. وہ تیری عالمی برادری نہیں، تیری ساڈی اسلامی برادری. بولتے صحیح نا؟ تو اسلامی برادری سیدنا صدیق اکبر تو شروع ہوتی. بولو مسلمانوں، مزاج بھی مدنی والا رکھ، ماحول بھی مدنی والا رکھ، پھر تینوں کہن دی لوڑ نہیں پینی. ہائے ہائے ہائے، ساڈا بہو بولے جے تہاڈا ذوق ہوے تو سنا دینا. ساڈا سگیاں دا سلطان فرماوندا تن من یار دا اے جنہ شہر بنایا، مسلمانوں ایتھے میرے کو مثالاں سین لیکن ایتھے اکتفا فرما اور سیاںا بن کے میری گل میں کی کہنا چاہنا اس تے آپ ہی پہنچ جا. بولتے صحیح نہ. مینو کہنے لگے ہمارا 165 ملکوں میں کام ہو رہا ہے. بلے بلے بلے، ہم اتنی کافروں کو کلمے پڑھا رہے ہیں، یہ کرا رہے ہیں، وہ کرا رہے ہیں. میں کیا گل سن، جی حضور دا کلمہ تیرے کول ہوندا تے حضور تے اپنے گھر وچ نہیں رہ سکے. میری گل سمجھی تے بڑی ذوق والی گل ادھر کھڑکے تڑکے نہ بولنا سبحان اللہ. میری ایک سکالر سے بات ہوئی، وہ کہنے لگا بھائی ہم نے امریکہ برطانیہ میں اسلام کے جھنڈے گاڑ دیے ہیں، انگریزاں نو کلمے پڑھا دیتے تھے فلان کا. میں کہا گل سن، کلمے نے دو قسم دے، جیندیاں کو بولو سبحان اللہ. ایک کلمہ او ہے جڑا محمد عربی لے کے آئے نے، ایک کلمہ او ہے جنوں علماء اج دے مولوی تے اج دیاں تنظیماں تے جماعتاں پڑھاؤندیاں نے. انہاں کلمیاں وچ فرق دس دینا جے تہاڈا ذوق ہے تے تینوں اج پتہ لگے گا کہ کلمہ اساں پڑھے ہی اج. اوے عربی پڑھنا اور ہے، کلمے کی روح اور مغز کو سمجھنا کلمہ پھر پڑھنا یہ اور ہے. باہو انج نہیں سن بولے زے زبانی کلمہ ہر کوئی پڑھدا تے دل دا پڑھدا کوئی. اور دل والا کلمہ سن لے ذرا جیندے کو بولنا سبحان اللہ. اتنے شہروں میں جو ہمارا دین کا کام ہو رہا، تبلیغی مشن ہمارا جاری ہے. میں کہ گل سن، جے کلمہ تیرے کول محمد عربی والا تے محمد عربی صلی اللہ علیہ وسلم اعلی اخلاق مدنی نال کسے نبیاں دا اخلاق نہیں رل سکدا تے اج دے ملہاں دا کتھوں رل سکدا. بول تے صحیح ہو میرے بھائی.
مدنی دا اعلی علم، اعلی اخلاق، اعلی حسن، اعلی اچھی مواعظ حسنہ جنہوں کہتے ہیں سونی تدبیر، میرے مدنی تو بعد کسی دی ہو سکتی؟ سچی بولو تو صحیح ہو گئی. حسن ڈال حسن یوسف پہ عاشق زلیخا ہوئی، حسن یوسف پہ عاشق زلیخا ہوئی، او حسن یوسف پہ عاشق زلیخا ہوئی، جس پہ عاشق ہے یوسف ہمارا نبی، جس پہ عاشق ہے یوسف ہمارا نبی، سب سے اولا او آلہ ہمارا نبی، سب سے بالا او آلہ ہمارا نبی. یہ میرے مدنی کے حسن کا حال ہے. میں اس پاس سے جانا نہیں چاہتا، میرا موضوع نہیں. جیندے کے بولو سبحان اللہ. ادھر ویکھیو میرے بھائی، ایڈے اخلاق، اعلی حسن، اعلی علم، اعلی شعور، اعلی اچھی تدبیر نال تے تبلیغ بھی اپنے نو دادکے نو بولدے صحیح نہیں یار. فرمان مدنی تے اپنے گھر دا بوہا بند ہویا ہے تے مدینے جانا پے گیا. میں کیا مولویا تو کلمہ امریکہ پڑھاویں، برطانیہ پڑھاویں، اسرائیل ورگے ملک، اسلام دشمن ملک وچ بھی کئیاں ساڈیاں جماعتاں نوں اجازت ہے تبلیغ دی. بولتے صحیح. تسی اوتھے تبلیغ کرن جاندے جے تے کلمے پڑھاون جاندے جے، خیر مدنی اپنیاں نوں پڑھاون تے ہجرت تے مجبور ہونے پے جاندے تے طائف چ پتھر پہ وجدے نے تے صحابہ دی جاناں تے قیمے بلال حبشی جیسے اگاں تے لٹائے جا رہے نے. کلمے پیچھے بولی تے صحیح نہ یار. تو جانا کلمہ پڑھایا تیرا نہ سر پاٹے نہ تیرا بال مرے نہ تیرا چگا اجڑے. بولتے صحیح. الٹا خالی ہاتھ جانا تے توڑے بھر کے ڈالراں دے واپس آنا. ذرا راز دے دس. تو بدل گیا ہے، کلمہ بدل گیا. یا محمد عربی صلی اللہ علیہ وسلم آد اللہ تیرے نالوں اخلاق کٹ رکھتے سن، علم کٹ رکھتے سن، شعور کٹ رکھتے سن. کو بجلی گل تے سمجھا. سننا چاہتے سیاح بننا چاہتے تھے، مولوی تمہیں سیاح نہیں بنا ذہن چ رکھا. انہوں نے پتا ہے قوم سیانی ہوگی تھی انہیں سانو سولی تے لٹکاونا. بول حق مردا کیوں نہیں بول ممبر تے. علم جو رب دیتا ہی تے بول. سونے نبی فرمایا جڑا حق گل جاندیا نہ کرے گونگا ابلیس ہے. بولو تے صحیح ہو میرے بیلی. تانوں نہ سیاح نہیں کرنا. ہن راز میں دساں جیندے آ کے بولو. تیرا دل نہ منے تے میری گل واپس کر دی. میرے کول کیڑے کھٹے مالٹے نے جڑے وکنے نہیں. تو نہیں سنے گا تو ڈائری دیکھ لے پورا ربی الاول 2 بیان تے ربی ثانی تک جی نے آگے بول سبحان اللہ. ادھر ویکھ دوستو، جیڑا مدنی کلمہ پڑھایا ہے لا الہ دا معنی ہے کوئی خدا معبود نے باطلا سب جھوٹ ہے الا اللہ، اللہ سچ ہے. محمد الرسول اللہ، محمد اللہ کے بندے اور رسول ہیں. یہ کلمہ پڑھتا ہے نا، یہ کلمہ مولوی پڑھاوندا ہے. فرق سمجھ. حضور دے کلمے شریف وچ بت بھی پیڑے نے تے بتاں دے پجاری بھی پیڑے نے. مدنی نو بتاں ہے بلات تے عزا نہیں کڈیا، ابو جہل تے عتبہ شیبہ تے ابو لہب جیسے مجبور کیتا ہے. گل سمجھی. ملاں دے کلمے وچ بت پیڑے نے، بتاں دے پجاری پیڑے نہیں. او اس قوم دے نزدیک بھی بت پیڑے نے، بتاں دے پجاری. جے بتاں دے پجاری پیڑے ہون تے کدی حمام تے ہنی سنگھ ورگا منہ نہ بنواویں. بولتے صحیح. میں کھولدا نہیں پیا، اشارے ہی دین دیا. کھڑکے دڑکے نہ بولنا سبحان اللہ. جے ساڈے کلمے وچ بت بھی پیڑے ہوندے، بتاں دے پجاری بھی پیڑے ہوندے،
کدی IMF تینو قرضے نہ دیندا حضور نو گھر کھونے پینے اینو تھبو دین دینے بچھی دیا پڑھ لے ڈبل ایم بھی کرتے چبل ایم بھی کرتے ایٹم بھی بنا تے سب کچھ بنا تیرے نال آساں تھاپڑیاں تینو نہ لاؤں دے قسم خدا دی اگر کلمہ پڑھنا ہے تو پھر سوچ کے پڑھ حضور صلی اللہ علیہ وسلم نے جو کلمہ دیا اس میں بت بھی برے ہیں بتوں کے پجاری بھی سوروں سے بدتر ہیں جب یہ ہوں گے تو ساڈی بود و باز ساڈے رہن سہن ساڈے تن من تے یورپ نظر نہیں آئے گا محمد عربی دی تہذیب نظر آئے گی بولو ساڈا وارث شاہ بولے جی تیرا ذوق ہو جنہاں نو ہنگ دے پا دی خبر نہیں اے پا پوچھ دے نے کستوریاں چھڈ گئی پوری سہیلیاں دے وارث شاہ فقیر نہیں ہو سکدے اے پتر جٹاں تے موچیاں جٹ تو مراد جاہل موچی تو مراد میں والا تیلی تو مراد تکبر والا بولتے صحیح یہ یورپ کی تہذیب کا نچوڑ بتایا میں نے حضور دی تہذیب جو دشمن بھی آئے تو حضور نے چادرہ میں شاہ چڑی ہے بولتے صحیح شاہ علی مشکل کشا کافر نو ٹائی بیٹھے سن قریب سی کہ ان دا گاٹا لا دیندے انہیں مولا علی دے چہرے تے تھک چھڈیا میرے شاہ علی نے انہوں چھڑ چھڈیا عرض کردہ حضور میں تے عملی تاں کیتا سی کہ میری زخماں تو جان چھٹے تے مار دیندے آپ فرماندے نے سونا پہلے علی لڑ رہا سی اپنے رب واسطے جدوں تو ساڈے چہرے تے تھکے علی جلا شان ہو دا اے بندہ تے محمد دا غلام ہرگز نہیں چاہندا کہ اپنی ذات دی خاطر کسے کافر نو بھی قتل کرے آئے قدمی لگے آندا حضور تواڈے دے ایڈے اعلی غلام سانو بھی اسے مدنی دا کلمہ پڑھا دیو انج خدائی لٹی نبی دے یارا بولتے صحیح نہ ملا جاندہ کلمے پڑھاؤن داڑھی پوری لے کے جاندے تے ہن داڑھی لبدی نہیں پہنچ گیا کہ نہیں پہنچیا کینڈی بابے تے ذرا کھڑکی تھڑکیڑا بول لو سبحان اللہ تہاڈا اپنا کلمہ نہیں رہن دیندے ظالمو تہاڈا اپنا دین نہیں رہن دیندے تساں انہاں نوں دین دینے اگر انہوں نے کلمے پڑھا گئے تو سلطان صلاح الدین ایوبی جیسے با کردار اگر کافروں کو کلمے پڑھا گئے تو محمد بن قاسم جیسے بولو تو صحیح ہو بیلیا اگر کافروں کو کلمہ پڑھایا میرے باب فرید جیسے ہونے ہائے ہائے جنہ دے تن من ویکھیے تے خدا یاد آوندا ہے خیر واپس آ جاؤ ذرا جیندیاں کو بولو سبحان اللہ ماحول بھی بنانا پڑے گا مزاج بھی رلانا پڑے گا اس صورت میں آپ نگاہ مصطفیٰ میں آؤ گے ایک حضور دے غلام احیاء العلوم شریف امام غزالی جن کا لقب ہے حجت الاسلام اسلام دی دلیل ایڈے اللہ دے پیارے نے تو نے گل سناواں تو سینہ یہ سمجھو بھی پھٹے نا محبت عشق مصطفیٰ نال پر جائے خیر وہ گل لمبی ہو جانی آپ نے اپنی کتاب شریف کے اندر لکھا ہے ایک محمد عربی دے یار سن سیدنا ثعلبہ رضی اللہ تعالی عنہ واقعہ سنے گا ساری زندگی سنیا بھی نہیں ہونا تو جناب دے 14 طبق روشن ہو جا سن ذرا کھڑ کے دڑ کے نہ بولو سبحان اللہ ادھر دیکھو سونے میرے آقا نامدار نے
صلی اللہ علیہ وسلم نے اپنے یار سیدنا سالبہ نو فرمایا سالبہ اے ہر ویلے مدنی دی غلامی وچ رہندے سن خدمت وچ رہندے سن مدنی سونے فرمایا اے سالبہ جا مدینے شریف دیاں وادیاں وچوں باہر اوتھے کم جان مدنی بھیجیا آقا نامدار صلی اللہ علیہ وسلم دے یار مدینے شریف وچوں نکلے نے رستے دے اندر وادیاں دے اندر حمام سن ایک مرداں دا ایک عورتاں دا حمام کنجدے سن پانی دے تالاب ہوندے سن بارشاں دا پانی جمع ہو جاندا سی انہاں جمع کر لینا مرداں دا علیحدہ عورتاں دا علیحدہ غسل کرن واسطے آپ جدوں نکلے کافراں دی عورت پردے لٹکا کے غسل کر رہی سی ہوا دا جھونکا آیا پردہ اڑیا سیدنا سالبہ دی نگاہ پہ گئی جھکا لئی پھر ٹرے نے پھر ہوا دا جھونکا آیا پھر نگاہ پئی سونے سالبہ اتھے ہی بہ گئے نے رون لگ پے تھاڑ تے ڈھائیاں ہو گئے آندھنے ہائے افسوس میں کی کر بیٹھا ہوں کیونکہ مولا علی نو مدنی فرمایا علی غیر محرم تے عورت پوے گی پہلی معاف ہے دجی تے حساب ایسی قلم نو چوٹ آئی آ فرماؤندے نے میں تے مدنی جو گر ریائی نہیں جنہ اکھاں نے حضور دی زیارت کیتی ہوئے میں اس اکھ وچ خیانت کر بیٹھا ہوں میری اکھ پلید ہو گئی میں ہن کس حال تے کیڑا منہ لے کے مدنی کول جانے آپ گزر گئے 10 دن 20 دن 30 دن 40 دن گزر گئے آپ انہاں جنگلاں تے وادیاں وچ رہن لگ پئے مدنی سونے لجپال فرماوندے نے او بیلیو ساڈا سالبہ نظر نہیں آوندا اسا سالبہ نو بھیجیا سی واپس نہیں آئے کی وجہ جاؤ پتہ کرو ادھر ویکھ دو یاراں دی ٹولیاں میرے آقا نامدار چا بنائیاں کسے نو اے تے روانہ فرمایا کسے نو اے تے روانہ فرمایا 4 سفیر مدنی دے یار گھوم گئے مولا علی تے سیدنا فاروق اعظم نو اس پاسے ٹوریا جتھے سیدنا سالبہ گئے سن مولا علی مشکل کشا سیدنا فاروق اعظم وادیاں میں جا رہے ہیں کوئی بندہ نظر آؤں ہی نہیں ایک آجڑی چرواہا بکریاں چرا رہا سی شالی پوچھ دے نے او بیلیا انج دی موٹی جسامت والا بندہ سونے چہرے والا بندہ ویکھے آئی نئے نقش دسے حلیہ دسیا انج دا کوئی بندہ ویکھیا ہوئے آجڑی کہن لگا نہیں میں تیج دا کوئی بندہ نہیں دیکھیا ہاں 2 دن بعد یا 1 دن بعد ایک کمزور جا نوجوان گھراں وچوں نکلدا ہے او جیڑا پیراں تے چل بھی نہیں سکدا اپنے قدماں تے لڑکھڑاوندا ہوندا ہے رو رو کے اتھرواں دے لال چہرے تے نالیاں بن گئیاں نے میں تیج دا ویکھیا ہے نہ موٹا ویکھیا ہے نہ سرخ رنگ والا ویکھیا ہے میں تیج دا کمزور ویکھے شاہ علی تے فاروق اعظم اوتھے ٹھہر گئے دن گزریا او باپ او نوجوان آیا بکریاں دا دودھ پی جاندے سن او آجری دودھ پلا چھڑدا سی جس دے نال آپ کی باقی زندگی مبارک قائم سی ادھر ویکھ جدوں نوجوان آیا مولا علی ویکھیا فاروق اعظم ویکھیا دھار نکل گئی کہنے لگے او سالبہ کی سے او کی بن گیا او تینو مدنی پہ یاد کر دے لے حضرت سال بارد کر دے لے اے عمر میں ہن مدنی جو گریا نہیں او میں تے اپنی اکھ وچ خیانت کر بیٹھا وا کیڑی اکھ نال حضور دی زیارت کراں گا میں تے مدنی جو گریا نہیں ہائے افسوس دھاڑی ہو گئے ادھر فاروق فرماندے نے اے سالبہ
اسا لے کے جانا مدنی بلاوندے نے گٹ پھڑیا آقا نامدار صلی اللہ علیہ وسلم دی بارگاہ وچ لے گئے مدنی نہیں پوچھیا کدے گئے سو کی بن گیا آج مدنی نے متھا مبارک چومیا ہے غلام نو سینے لایا اوتھے بیٹھے نہیں گھر ٹر گئے گھر تشریف لے گئے 8 دن گزرے نے سنیا یا سونیا تیرا سالبا فوت ہو گیا مرد دم تک ہوئی کہندے گئے ہائے افسوس میں اکھ چ خیانت کر بیٹھا واں جیڑی اکھ حضور دا دیدار کردی سی میں اس دے نال گناہ کر بیٹھا سا او جھلیا اے ہے مدنی دے غلام اے ہے حضور دے غلام او جنہ اپنے اس چرخے وچ خیانت نہیں کیتی پلیتی آن دتی نہیں جی اگر اللہ دی تقدیر غالب سی خطا کر بیٹھے نے تے حال بنے اسے خطا نے عرش تے چا پہنچائی آئی ساڈیاں کتاباں وچ لکھیا ہے جدو گنہگار گناہ یاد کر کے توبہ کردا ہے اللہ اودیاں گناہاں نوں نیکیاں بنا چھڑدا اللہ اللہ آ ٹھنڈی ہوا گلے نو پیندی نا بیٹھے باہر ہن شبنم دھند پیندی جس وجہ نال گلا متاثر ہوندا بولو ذرا ذوق نال سبحان اللہ ہن تو اندازہ لا کہ حضور دا غلام اکھ وچ خیانت سمجھی اپنے آپ نو مدنی دے قابل نہیں سمجھیا اساں سر دے والاں تو لے کے پیراں دے ناخنا تک اپنے جسم کو بریائیاں تے گناہاں وچ ملوث کیتا ہے اور انج دا کیتا ہے کہ جس دن گناہ میسر نہ آوے اس دن مارے مارے پھرنے ہاں بیوٹی پارلراں تو بگیاڑ بن کے روڑاں تے بوڑاں تے کٹھیاں تے پٹھیاں تے گڈیاں تے بولتے صحیح ترسنے کاش سانوں کو لعنت میسر آ جائے اینیاں لعنتاں مل کے تے حضور نو دعوتاں دینیاں تے حضور دی غلامی دے نعرے لاونے خدا دا نا ہی ہو مسلماناں ولی ولی کیوں ہوندا ہے کدوں بندا ہے جدوں جمے ساں تے اکھ بھی پاک سی کان بھی پاک سی زبان بھی پاک سی پیٹ بھی خوراک پاک والا سی حرام والا نہیں یہ چرخا زہری جویں ولی پاک لے کے آوندا ایویں اللہ دی بارگاہ وچ پاک سپرد کردا تاں تے بابا فرید بندا بولتے صحیح دل یاد لئی بنایا ہے تعریف لئی زبان او دل یاد لئی بنایا ہے تعریف لئی زبان دل یاد لئی بنایا ہے تعریف لئی زبان اکھیاں بنائیاں سونے دے دیدار غلامی واسطے سی اس تن من نو سجانا اساں غیر دی غلامی سجا کے تے حضور نو دعوے نعرے اے اچھیاں گلاں نہیں خود بدل ایتھے مدنی نو کہن دی لوڑ نہیں خود بدل مدنی نو کہن دی لوڑ نہیں لفظاں دے غور ہوے خود بدل مدنی نو کہن دی لوڑ نہیں لجپال ربی او لجپال ربی او لگیاں نبا جا او کھوجی تے کملی نو گل نال لاجا لجپال ربی ادھر لج پالیاں نے ادھر ٹھڈ پالیاں نے بولتے صحیح نا
ادھر نہ کہ ادھر نہ کوس اپنے آپ کو پٹ دینا پٹ نہیں ادھر آواز آدیاں نے لجرول امتی او شرما کما چا او سونی شریعتی نو گل نال لاجا لجرول امتی 80 سالاں دے ہو گیا تے حالی بھی داڑھی منی رڑک رہ گئی ہے. میں کہ صبر کر ذرا مر کے بابا پیش تے ہو نیندر پہ کرنا بزرگا اکھاں کھول دے جیندیاں کہ بولو سبحان اللہ. جس قوم دی 80 سال عمرہ گزار کے بھی لڑکا نہیں نکلیاں پھر کڈن گے اگلے ایک جان آپ دینی ایک اسرائیل کھوے او بابے فرید ورگیاں تے قاضی علم الدین شہید ورگیاں تے ممتاز قادری ورگیاں نو جان دیندیاں تکلیف نہیں ہوئی کیونکہ انہاں آپ سپرد کیتیاں نے او ساڈے ورگیاں کول اگلے کھو کے لے جاسن او جدوں کھو کے لے جان بڑیاں ہی پیڑاں ہوندیاں جے مرن تو بچنا چاہنا تے اکو ہی کم کر لا میرے حضور دی غلامی چ آ جا بس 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 ساڈا باہو بولیا سنا دیاں فرمایا ہسن دے کے یارا رو ملی ہوئی او تینوں دتا کس دلاسا پتاسا ہوں سوڑی سامی او تینوں سٹ گھتے سا یارا پرت نہ سک سے پاسا ہوں مالک تے تو او یارا رتی کھٹنا ماسا باہو اپنی بات کر رہے ہیں شیر باہو سلطان اپنی بات کر رہے ہیں باہو کماد والا کنڈا نہ لاوی کہ 20 منے دے ہو گیا 20 منے دے ہو گیا تے پرواہ ہی نہ وہ اللہ دی بار گئی اوتھے رتیاں تے ماسے نال تڑی جنے کاش او سانو سمجھ لگ جاوے آکھو اے آمین. لو حدیث پیش کروں اور جناب کی بارگاہ چکی اجازت. یہ صحیح بخاری ہے. کون سی ذرا ایمانداری نہ سارے بول دیو سبحان اللہ. اللہ تہاڈیاں سماعتاں وچ برکتاں دے تہاڈی دین مصطفی نال محبت وچ برکتاں دے. صحیح بخاری تواڈے واسطے لنگر دا پروگرام کر رہے ہیں بھائی ہری پریشانی نہیں لینی ذرا جی کہ بولو سبحان اللہ. صحیح بخاری اس حدیث پاک دی نمبر ہے 5652 صفحہ نمبر اس کتاب دا 262-63 جلد نمبر 7 باب ہے امراض کے علاج کے بیان میں. سن لو گے
میٹھے میٹھے سونے تیرے بول کملی والیا، میٹھے میٹھے سونے تیرے بول کملی، او میٹھے میٹھے سونے تیرے بول کملی والیا، کج لیندیاں سیاں دے بول کملی۔ لو بیلیو محبت نہ سماعت فرمایا جی۔ قال ابن عباس رضی اللہ تعالی عنہما الا اریک امرأة من اہل الجنہ قلت بلا قال هذه المرأة السوداء اتت النبي صلى الله عليه وسلم فقالت اني اسرع واني اتكشف فادعو الله لي قال ان شئت صبرت ولك الجنة وان شئت دعوت الله ان يوافيك فقالت تصبر فقالت اني اتكشف فادعو الله لي الله اتكشف فدعا لها۔ جڑا دوست پڑھنا چاہے ترجمہ کھلی اجازت، پیکنگ والا سودا ہی نہیں، جوتے سونے سونے سیب تے گھر جا کے کھولنے تے لکانے یہودی بڑا ظالم ہے، وہ ہر شے پیکنگ چ رکھدا ہے، اسلام ہر شے کھول کے رکھدا ہے، کوئی دھوکے چ نہ ہوئے، بولتے صحیح نہ۔ ہن انہاں دا زور مولویاں نوں پیکنگ چ کرن دا، پیراں نوں ہوئے بہن خیر جیندیاں تو بولو سبحان اللہ۔ اس حدیث پاک دراوی حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہما، یہ حضرت عباس پاک مدنی کے چچا جان کے بیٹے ہیں، حضرت عبداللہ ابن عباس مدنی پاک کے چچا جان حضرت عباس، ان کے بیٹے عبداللہ ابن عباس، ذوق ہے جی۔ حضرت عبداللہ ابن عباس فرماندے نے اپنے شاگرد جنہاں دا نام سی حضرت عطا بن ابی رباح، یہ صحابی نہیں، یہ تابعین ہے۔ یہ ہیں کون؟ یہ امام اعظم ابو حنیفہ کے استاذ ہیں۔ آپ اپنے شاگرد نو فرماؤندے نے اے عطا تانوں جنتن بی بی نہ وکھاواں؟ انہاں عرض کیتی کل تو بلا، حضور کیوں نہیں وکھاؤ؟ آپ فرمایا اس رنگلی فرمایا قال هذه المرأة السوداء، او کالے رنگ دی اما یہ جنتن ہے۔ بولو تو صحیح نا، سوال مقدر کا جواب پوچھیں گے، عرض کرتے ہیں حضور کنج جنتن ہے، کنج جنتن ہے جاندے سن؟ امام اعظم ابو حنیفہ سے پوچھا کہ حضور پکے جنتی کون ہے؟ فرمایا سارے اللہ کے نبی اور رسول یہ پکے جنتی ہیں۔ حضور ان کے بعد فرمایا ان کے بعد وہ ہیں جنہیں مدنی کہیں ابو بکر فی الجنہ، عمر فی الجنہ، عثمان فی الجنہ، علی فی الجنہ۔ حضور اس کے بعد فرمایا اس کے بعد سب کے لیے اس نے زن رکھ سکتے ہیں، کسی کو پکا جنتی نہیں کہہ سکتے۔ یہ اہل سنت و جماعت کا عقیدہ ہے۔ وہ بکری گل ہے، تیرے مولوی تو 522 بندہ سارے عاشق بیٹھے، سارے جنتی بیٹھے جی، بخشے بیٹھے جی، کیوں آ کے میلاد نہیں جی منائی بیٹھے؟ بولو تو صحیح نا، میں اصول بتا رہا ہوں۔ فرمایا جنتن بی بی، حضور کنج؟ فرمایا میں مدنی دی بارگاہ چ بیٹھا سا تے اے کوئی اما جی آئیاں رنگ دیاں کالیاں تے عمر دیاں وڈیریاں، عرض کر دیاں نے سونیا مینوں مرگی دا دورہ پیندا ہے، مرگی دی مرض دے اندر مبتلا واں تے دورہ پیندا ہے، جدوں دورے چ ہوش ہوندا ہے یا رسول اللہ میرا ستر کھل جاندا ہے، ستر کھل جاندا ہے۔ کی مطلب؟ سر تو کپڑا ہٹ جاندا ہے، پنی تو کپڑا ہٹ جاندا ہے۔ اللہ دا محبوب ہے، دعا نہیں فرماونا رب شفا دے۔ آئے بولو تسی لطف تے لے نا یار، پتہ نہیں کی سن دے یار تے کی اساں سنن دے عادی بن گئے ہیں۔ اما جی دا تے صحابہ دا کیتا کہ مدنی دے بوے تے شفاواں لبدیاں نے، وباواں ٹلدیاں۔ ایویں میرے بیلی ایک جگہ تے میں گوجرے پرسوں پچھلے دنوں دی بیان سے گوجرے اس ربیع الاول شریف میں نے شہر گوجرے دی محفل، بڑی مسجد، بڑے مولوی بڑے بڑے پیر بیٹھے ہوتے میں شہر، اوتھے مولوی صاحب حضور دے معجزے بیان کرن لگ پے، گل سمجھا آندا میرا حضور شان دے مالک
درخت نو حکم فرماؤن درخت زمین دا سینہ چیر کے حضور دے کول آ کے درود و سلام پیش کر دین پتھر کلمے پڑھ رہے نے پانیاں تے تیر رہے نے گونگے بول رہے نے جانور حضور دی آمد دیاں خوشخبریاں دیندے نے حضور نو بڑی قدرت ہے بڑا مقام ہے بڑی شان ہے میں کہ مولوی جی وابیاں دے مقابلے یا انگریزاں دے مقابلے چ میری گل سمجھنا ذرا بولنا سبحان اللہ میں کہ اپنا تے اس امت دا عقیدہ حضور تے غوث پاک مینا تے اہل بیت تے ہر زمانے دے ولی دا یہ جڑیاں طاقتاں تے معجزے تے کرامتاں بیان کرنا ہے یہ وہابیاں دیوبندیاں دے مقابلے جی کرنا ہے یا انگریزاں تے یہودیاں دے مقابلے وچ انہاں نوں کوئی طاقت والا سمجھنا ہے ویکھدا رہ گیا میں بیان چ گل کیتی ویکھدا رہ گیا میں کہ افسوس ساڈی قوم تے ساڈے ملہ تے ساڈی پیر جد حضور دے معجزے تے شاناں تے کرامتاں تے بیان کرن کے آکھن میرا حضور دا چن کھڈاونا ہے انگلی نال چن توڑ لیندے نے جوڑ لیندے نے حقیقت ہے لیکن کرونے دی واری خدا دا ہی بوا بند کر چھڈے حضور دا ہی بوا بند کر چھڈے بولو تو صحیح ہے جڑا اسی اللہ ہی کردا وا اللہ ہی ماردا وا اودے ولوں ہی شفاواں اودے ولوں ہی بیماریاں سب تو پہلے روزہ رسولوں نے بند کروایا خدا دا گھر نے بند کرایا قرآن حضور قرآن چکے گا وچوں اس نظریے نال کہ اگر قرآن نو تہاڈا ہاتھ مس ہو گیا تو تسی کورونا نال مر جانا ہے دس اور بے ایماناں دے سنگ اگدے بولتے صحیح ہے عالمی ادارہ صحت آکھیا ماسک لاؤ محفوظ صابن نال ہاتھ دھوو محفوظ 6 فٹ تے SOPs تے کھلو جو تسی محفوظ اللہ دے گھر غیر محفوظ حضور تانوں نہیں بچا سکدے غوث پاک نہیں بچا سارے دربار ولیاں دے نبیاں دے پاکاں ہر شے بند کر دتی تے ماسک تے چبو اس قوم دا ایمان بنیا کہ سانو اے بچائے گا ہون جہاز بریج بریج کے جان ڈے حضور کول کی منہ لے کے جان ڈے کہ حضور یہودیاں آکھیا سی کہ کرونا لگ جائے گی جو مدنی کول ٹر گئے اج انہاں آکھیا کرونا ٹر گئی تے ہن منہ چک کے مدنی کول جان ڈی یہ قوم شرم نہیں آوندی شیر پڑھنا ہوندا سے رحمت دا خزینہ ہے پڑھ دیو رحمت دا خزینہ ہے او لوکاں دیاں لکھ ٹھاراں ساڈی ٹھار میں حضور بڑے بڑے پیراں نو ویکھیا دستانے انہاں دناں وچ پائی پھرتے سن جے کوئی پیر بھج کے چومن ویلا مرید چومن ویلا بابا بابا ہو گیا دور ہی رہی کدی آستانے ہو سن کہ کینسر والے پانی پی لیندے سن تے رب شفاواں دے چھڑدا اج پیر مرید تو بچدا ہے تے مرید پیر تو بچدا ہے بولو تے صحیح نہیں یار یہ وہی علماء یوتھ ونگ تھے جنہوں نے فتوے دیے یہ وہی علماء یوتھ ونگ تھے جو پیکنگ والے تھے علماء یوتھ ونگ دی تھوڑی جی تانوں تشریح کر دیں کہ تہاڈا ذوق ہے تے ایک چودھری دے ڈیرے دی مسجد خالی ہو گئی انہیں اعلان کر چھڈیا بھی آ جاؤ مولویو مسجد دا امام چاہیدا ہے مولوی ٹھوک سو ٹھوک جیندیاں کہ بولنا سبحان اللہ وہ جدو کٹھے ہو گئے پنچایت پرے کٹھی ہو گئی بھی مولوی سلیکٹ بھی تے کرنا سی نا جیندیاں کہ بول اور یہ بھی مزے دی گل ہے جڑے مولوی رکھدے نے انہاں نوں ستنجے دا 57 جیندیاں کہ بولنا سبحان اللہ عجیب قوم دے حال بن گئے کھڑ کے دڑکڑا بولو سبحان اللہ وہ بنا کی ہویا چودھری صاحب کو اٹھ پڑیا تے مولوی نوں پراں لے گیا کہنے لگا مولوی صاحب تینوں پتہ سی ڈیرے دار بندے ہیں سارے کول چنگے بندے ہر قسم دے بندے ہونا تھانے دربار یہ سانو ہر قسم دے کام کرنے پیندے جے ساڈے پیچھے قسم کھاویں تے مسجد تیری پکی انہاں کہا بسم اللہ نوکر کی تے نکلا کی چابیاں سانو دے انہاں کہا مولوی جی بیٹھ جاؤ ٹھیک ہے دوجے دا گڈ پڑیا تے پرا لے گیا کہنے لگا مولوی جی جانتے جے اسی ڈیرے دار بندے ہر مہینے ہر بندے نے ساڈے کول آنا ہوندا تھانے دربار وچ سانو کام کار ہوندے جے ساڈے پیچھے ہاں نال ہاں ہوے کمپین ہوئے ہر کام تے مسجد تیری پکی انہاں کہ بسم اللہ ایویں بندے بیٹھے سن چودھری صاحب نے دوواں دے گٹ پڑے کہن لگے سنو بلیو اے دوویں مولوی اپنے نال دے بے ایمان نے جنوں مرضی رکھ لو علماء یوتھ ونگ ہوندے نے پارٹیاں دے مولوی جھوٹیاں سچیاں فتوی دین والے
لائٹ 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 مولوی جاننا پیار بانٹو پیار بانٹو. او میں کہ ظالم دے پترا ایتھے پیار دی کمی نہیں ایتھے چھتراں دی کمی ہے فاروقی ڈنڈے دی کمی. دنیا ڈاڈی او اسیاں ماڑے اسیاں باڑے او ڈر دے افنا کر دے ٹر جاوڑی دلدار جنا دے او نہ جیوں دے نہ مری دے ٹر جاوڑی او دلدار جنا فاروق اعظم جیسے تر جو گئے محمدی شیر رہ گئے نے گدڑ ساڈے ورگے بولتے صحیح نہ. وہ لائٹ لائٹ مولویاں پھر فتوے دیتے حضور تے غلاماں نو 3 سال حضور تو دور رکھیا حج تو دور رکھیا پھر انگریزاں آکھیا سا قابو پا لیا ٹر جو خدا کو ٹر جو چپ لو ہونا تیرے اسفل ٹر جو حضور دی جالیاں نہ سینے رگڑ رگڑ لو کیدا کیڑا رکھنا ہے کہ بڑی ویلے سانو نہ خدا بچا سکتے نہ حضور بچا. یار سچی بولو یار آ جڑی نا چیز عرض پہ کردا سچی بول کہ بڑی ویلے سانو بچاوندا یورپ کی احتیاطی تدابیریں تے سوکھے ویلے حضور اللہ جان او چلیا نبی ہوندے ہی اوکھے ویلے واسطے نے جیندیاں کوئی بول تے صحیح نہ سبحان. خیر جدو اما جی نے عرض کی تھی سونے مدنی فرمایا نے بی بی اگر صبر کرے لکل جنہ میں محمد جنت دیواں گا اگر صبر نہیں تو میں دعا کرنا رب شفا دے گا. یہ بخاری کے الفاظ ہیں بولتے صحیح. صبر کرے دیکھی بولو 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 صبر کرے دیکھی بلسی ان دا مطلب ہے جنت صابراں واسطے آ چھتر بولیاں والے واسطے جیندے ہو کے بول سبحان اللہ. نکے نکے نقطے نے جی اللہ کرے لگ جانتے ایسا نقطہ نہیں لاواں گا کہ محرم تو مجرم بنا دیں جیندے ہو کے بولنا سبحان اللہ. ایسا نقطہ لاواں گا انشاءاللہ ایک نقطہ ہی بیڑا پار کر دے جرا بکل دے دے تا کھڑکے دڑکے نہ بولو سبحان اللہ. ادھر ویکھو دوستو اما جی عرض کر دیا نے سونیا مرگی پچ دیے میتھوں بے پردگی نہیں پچ دی مرگی تے میں صبر کرنی ہاں اینی دعا تسی فرما دیو اللہ میرے پردے کج لگے. حضور دعا فرمائی اما جی دا وصال مرگی نال ہی ہویا اف ہائے شکوا ماں دے منہ چوں نہیں نکلیا لیکن مدنی دی دعا دا صدقہ پھر کدی اما جی دا ستر نہیں کھلیا بے ہوش ہوندے ہائے یہ ہے تیرا اسلام یہ ہے تیری مادر ملت اسلامیہ بولتے تھے جنہوں ماں بناوے تے سواد آئی گاٹا اچھا ہو جائی مسلمانہ دیا ماں سمجھ تو میں بڑی آؤں پر پھر میں تیرے ہاضمے واسطے چپ کر جانا بولتے صحیح ہاضمے کمزور نے اس قوم سرکاراں چاہیا عرصے دا پٹھان بال چاہ جانا وہ لے جاندے گھراں چ جویں جویں شعور ہودا بچے نوں آندے تیری اما یا تیری بابا یا تیری پھپھی یا تیری نانی ہے وہ بچے نوں شک ادوں پیندا جدوں نہ پیو والا پیار لبدا نہ ماں والی شفقت لبدی نہ بھراواں والی دوستی لبدی بولتے صحیح پھر وہ سمجھدا کہ نہیں کوئی معاملہ بنیا ہے سانو بھی خرکاراں چاہیا پیو ماں ساڈے لوکاں بنائے نے لیکن جدو عقل آندی تے حدیثاں پڑھنے بے اجازت جن کے گھر میں جبرائیل آتے نہیں بے اجازت جن کے گھر میں وہ جبرائیل آتے نہیں وہ قدر والے جانتے ہیں قدر شان اہل بیت
جدو مسلمانوں کی ماوا ویڑیا تو انہوں نے فرشتے بھی بوے کھڑکا کے آتے سن. موجودہ ماوا تے سر تے چگڑا لینا کی انگریزاں کو بہنا بھی پسند پریشانیاں نہیں لیندیاں. بولتے صحیح نظر. یہ مادر ملت اسلامی رنگ دی کالی تے عمر دی وڈیری جیندیاں کو بولتے سبحان اللہ. آندی ہے سونیا مرگی پچ دیے میتھوں بے پردگی. آج ہم نے شعور لیا, علم آیا, علم کی شمع سینے میں آئی. مرد اور عورتوں کا ضمیر یہ بنا, ہمارا جسم ہماری مرضی. ہر شے پچ دیے پر چادر چار دیواری نہیں پچ دی. آگے آپ اس بات کو جتنا وسیع کرنا چاہے کر سکتے ہیں, لیکن بزرگ فرماندے نے علم و بس کریو یار اکو الف تیرے درکار. قوم صبح صبح جی میں جھاڑو مار کے گند نہیں کڈی دا گھراں چوں, ایتھوں لے کے ایتھن تک بولو تو صحیح. ٹریکٹر نو بد نظری تو بچاؤندی ہے, گڈی نو بد نظری تو بچاؤندی, کوٹھی پا بوے تے کالی ہانڈی رکھ لیندے نے. چھ دیا تیرے رنگ روگن بڑے سوہنے, جے کسے دی پیڑی نگاہ پے گئی کاراں پاڑ جانی ہے. عزتاں جنہاں دا مل عرش فرش نہیں ہو سکتا. کدی آساں کے رنگ دیاں کالیاں تے عمر دیاں وڈیریاں آندیاں نے مرگی پچ دی. یا رسول اللہ میں تو بے پردگی نہیں پچدی. آج یورپ کی محنت کا نتیجہ یہ ہے کہ مولوانیاں نہیں گھر بہندیاں. بولو تو صحیح. میں اتنے تقریر چ بھی گل کی, میں کہا جس گھر وچ فیشن نہیں نہ آیا, دیسی ساڈیاں دھیاں بہن کواریاں جنہوں نے میک اپ نہیں کرنا آتا, وہ گناہ خانن گھر سدا لو ملوانی, انشاءاللہ چگا برباد. تکھیاں سرخیاں تکھے کجل, عشق دیاں اگاں نہیں لائیاں جاندیاں, لگ جان پھر نہیں. میں بولو سبحان اللہ. ٹوکری خالی میں مرو, بولو سبحان اللہ. او تن من وار کے حسین دسیا, ایویں تے نہیں گردنا بھی, ایویں تے نہیں گردنا کٹائیاں جاندیاں. میں اپنی کنا نال تے اکھاں نال سامنے حدیث میں قسم خدا دی ملوانی دی نال سنی کی بڑے. ایک خواب سناواں میں تینوں, خواب سناواں میں جد پہنچی مدینے. اگو یہ نہیں پتا بھی کہنا کی, حاجی لایا سینے میں تینوں خواب. میں جی جی سننا انہیں پڑھ دیتا. جالیاں والی باں اے کام کردیاں نہیں, پڑھدی توجہ نہیں فرمائی. بزرگ فرماندے نے مرد گھر واڑا بیٹا اونا نقصان نہیں ہوتا, غیر مرد کیوں, مرد مرداں کول بیندے نے. فرمایا پیڑی عورت گھر واڑا وے تے چگا برباد کر چھڈ. اگے تہاڈی موج ہے, میں صرف سنا سکنا منا نہیں سکدا. آخری کلام تقریر دا اختتام جیندے ہم کے بولو سبحان اللہ. بس بڑی ہو گئی. میں وہ میرے آدھے نہیں, انشاءاللہ میں یاد کر لاں گا پھر تم پیش کرتی زندگی رہی. یہ لکھنا کیوں میں نے ضرورت پیش آئی. اپنے پاک پتن شریف جو نہیں, شہباز قمر فریدی صاحب بہت پکے عاشق رسول نے. اسی ایڈے ایڈے ہوندے سن ادو بھی دے سنت چہرے تے. اج بڈھا ہو گیا, اج بھی ہوندی, ساڈا سی بال والے ہو گیا. بولو تو میں 40 سال دی عمر ہو گئی. سنت اج بھی جناب دے چہرے تے. عاشقاں دے ہی کام ہوندے نے. پٹھان کی ایک ہی زبان دیندے کے بول. انہیں پڑھے آقا میری آنکھیاں مدینے وچ رہ گئیاں, مک گیا ویزا تے جدائیاں پلے پے گئیاں. میں ان دی پلٹ دے چند ایک شعر لکھے نے تانوں سنا دینا. میں لکھیا عاشق تیریاں اکھیاں موبائلاں پیچھے رہ گئیاں, او لٹ گئی جوانی تیری, لٹ گئی جوانی تیری, نبضاں ٹھنڈیاں پہ گئی.
عاشق تیریاں. میرے نقطے تے پہنچیا کہ نہیں پہنچیا؟ جد دا ٹچ موبائل ہے آیا انٹرنیٹ نے حیا چمکایا. او مک گئی غیرت سجنوں شرما ساریاں لے گئیاں. عاشق تیریاں اکھیاں موبائل پیچھے رہ گئیاں. یہودی نے سی جال بچھایا مسلم نو سی خوب پھسایا. یہودی نے سی جال بچھایا مسلم نو سی خوب پھسایا. او چھٹیا قرآن یارو چھڈیا قرآن یارو او فلم ہتھی رہ گئیاں. عاشق تیریاں اکھیاں موبائل پیچھے رہ گئیاں. توجہ بیٹھی سی وچ چار دیواری پردے دے وچ لک کے ساری. ایک کدی دی گل کر رہا گزشتہ دی کر رہا وا. بیٹھی سی وچ چار دیواری پردے دے وچ لک کے ساری. ہن نہیں کردی پردہ کنواری ہن نہیں کردی پردہ کنواری. او اکلا کتھے رہ گئیاں. عاشق تیریاں اکھیاں موبائل پیچھے رہ گئیاں. خواجہ دا پھر فیض سی آیا چشتی حق دا بیان سنایا. خواجہ دا پھر فیض سی آیا چشتی حق دا بیان سنایا. ماحول اسلامی ویڑے آیا ماحول اسلامی ویڑے آیا. او پھر دیا گھر وچ بہ گئیاں. عاشق تیریاں اکھیاں مدینے کوئی نہیں رہ گئیاں. اللہم صلی اللہ ختم تو نہیں پڑھنا. اللہم صلی اللہ سیدنا مولانا محمد و علی سیدنا و مولانا محمد و بارک وسلم.